یا سیدہ اسلام التماس سے دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولی وحافظا وقائدا وناصرا ودلیلا معینا حتی تسکنہ ورزکات وتمتعہ فیہا طویلا یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام یا ابا الفضل العباس ادرکنی یا شباب الحسین علیہ السلام ادرکنی یا حجاب ام المصائب سلام اللہ علیہ ادرکنی یا سکہ معصومہ صلوات اللہ علیہ ادرکنی فی سبیل اللہ یا مالک یا قدوس یا فتح یا رزاق بارلا محمد و آل محمد دی عزت دا صدقہ ہادی برحق دا ظہور جل فرما کریم اللہ ساڑھے حال ہولیے اس قابلوں میں تیری ذات قبول فرما لے تے محمد و آل محمدی قبول فرما لے میرا اللہ عزت سیدہ دا صدقہ ہر علین ولی اللہ پڑھنا لے ہائے حسین کرنا لے دی عزت محفوظ فرما میرا مالک جتنے عزدار بیمارن بالخصوص سید علی زین العابدین دی والدہ بیمارن میرے انتہائی پیارے بھائی سید اسد شاہ صاحب بیمارن اور سید مختار حسین شاہ صاحب دی بیٹی بیمارن میرا مالک جتنے عزداران نے محقیر دے ذمہ دعاواں لائیں مالک تمام عزداران صحت کاملہ عطا فرما آصف دی والدہ بیمار مالک صحت و سلامتی عطا فرما بھائی سخاوت محقیر دیاں جتنی پریشانی ہیں شبیر دی پاک اماں دی عزت دا واسطہ ہی میرا اللہ اس تو وڈا واسطہ ساڑھے کل کوئی نہیں ساڑھیاں تمام مصیبتاں پریشانیاں نو دور فرما سید مرید حسین شاہ صاحب دی مالک زندگی دراز فرما انہاں دے بھائیاں دی زندگی دراز فرما انہاں دے بیٹیاں دی زندگی دراز فرما دعا ہے سید عمران حسین شاہ صاحب دے سسر سید قربان حسین شاہ صاحب دے درجات بلند فرما دیگر جتنے فانی جہان تو عزدار ٹر گئے میرا اللہ درجات بلند فرما حسین ابن علی دی عزت دا واسطے میرا مالک جنیاں دعاویں حاجتیں تیری ذات بہتر جان دیئے محمد و علی دا عظیم خالق تمام حاجاتنوں اپنی بارگاہ قبول اور منظور فرما اکیر دے والد محترم دے مالک درجات بلند فرما اللہم صلی علی محمد و علی محمد وعجل فرجم کروڑا سلامن توڑی عقیدت نو توڑی مودت نو جو اتنا گرمی دا انتہا شدید گرمی ایسے موسم ہی تساں عشق حسین دی معراج کر رہے ہیں باوجی یہ مودت دی دلیل اور انتہا ہے لوگ گھران چیسیاں تے پکھیاں دے اگے بے کے وہ آرام کر رہے ہیں پریشان ہیں مگر انتہا ہے کروڑا سلام ان تو ساں اپنے محسن حسین دے ذکرچ گرمی نو تو ساں ہرا دیتا ہے عشق حسین توڑا جتیے سلام ہے میرا اللہ توڑا ایک ایک قدم ایک ایک سانس اپنی عبادت شامل فرمایا اور ایک لمحے دا پتہ کوئی نہیں اے دنیا اور آخرت دی
ساڈے کامیابی دا راز ہے ذکر حسین. جڑے بیٹھے ہو بڑے بے ریاض ادار بیٹھے ہو، عقیدت والے چہرے بیٹھے ہو. میرے تو پہلے عزیز نے بڑا سونا پڑھیا، مولا ہر ازادار ذاکر دی زندگی دراز فرماوے. معیار ذاکر نہیں ذکر ہے، کیونکہ دنیا دار دا بھائی سخاوت جی شبیر نال تے واسطہ کوئی نہیں. حسین بادشاہ محسن انسانیت ہے. اے لوگوں نے معیار بنا لینا جی فلانا اے کلاس تے بی کلاس 72 دے جنازے تے کلاساں بنا لئیے نے. کدے ایک مر جائے تو سوچو سانو 2-3 سال سکون نہیں آندا، زندگی زندگی نہیں راندی. اوہ محمد دی دی دا ویڑا اجڑ گیا، بطول دے ویڑے رسول دی دی دے بے کفن پتر تسے مارے گئے تے بندے معیار بنا کے پھر دن فلانا ایک کلاس الاسی تے میں سن سا. تے کیڑا تعلق حسین نال؟ شخصیت پرست نہیں، ذکر پسند بنو، ذاکر پسند نہیں. بطول دی عزت دی قسم ہے بابا جی کم ہی یا ذکر آمن ہے، اتھے معیار نہیں. فقط غریبان دی غربت نو سوچ کے آئے کرو. بھائی پہلے مسلمانہ وطن چھڑایا، دکھے پاسی علی ماں دی قبر چھڑائی، پھر کلا غریب نہیں بہنا نالس. حد مک گئی غربت دی، 4 سالان دی دی نال لا کے ٹر پیا. تے او ڈرکلے جنگل چ غریب ڈیرے لالے. رب دی قسم روندے سے گل نواں وط بھی مسلمان نہ شبیر نو نہیں راون دیتا. پتر مارے پانی بند کر دیتا، بہناں دیاں چادراں لٹیاں، قیدی کر کے شام لے آئے. اس ظلم دی حد مک گئی، اس احتجاج چسی شامل آئے. تے اج ہی معیار بڑھا کے الگ الگ سلسلے لنگر دا معیار بابا جی بنا لیا لوگا. بھائی بانی اتھے جڑے وڈے بانی ندے باسن، وڈے ذاکر اتھے باسن، چھوٹے ذاکر اتھے باسن، چھوٹے بانی ادھے. یار چھوٹے وڈے کیڑے چکر اچ پائے گئے لوگ؟ حد مک نہیں گئی بابا جی. خدا دی قسمیں ہاں ٹھر دے جل دے دکھ لگ دے اور سچین دے بھی بندے کیڑے پاسے ٹور گئے. کی معیار بڑھا لیا نے. میں تے اپیل کریں نہ چھوٹے بڑے ہر رضادار اگے بطول دے پتر دا ماتمی ودا خانہ بہن بھرا دا زوانہ اے ہاتھ بن کے گزارش پیا کردہ کدی انہ دکاندار تے ڈیلران دے پیچھے نہ لگئے. ہاں بطول نو ناراض نہیں کرنا، بطول دا دل نہیں دکھانا. اس ذکر چ آنے تے بے ریا ہو کے آنے، فقط خوشنودی سیدہ واسطے آنے. محمد دی پاک دی میرا ٹرایا قبول فرماوے. ایک صلوات ہی میں پڑھو جی میں وارث لائے کے صلوات ہیں. دو چار گلنا بھائی جی اس واسطے کیتی ہیں. روحانیت ویکھی ہے نا، میں خلوص تے عقیدت ویکھی ہے تے میرا دل کر رہے میں سادات و مومنین تو دعا لے لوں. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت. ماشاءاللہ شمع رسالت دے پروانے تشریف فرماؤ. حسنین شریفین دے سونے نفیس نانے محمد مصطفیٰ دی رسالت دی گواہی باواز بلندے. نعرہ رسالت، نعرہ حیدری، کل ایمان نعرہ حیدری، مرضی یزدان نعرہ حیدری. ہر حلالی ہر شریف دی پہچان اول تو آخر تک دوئے ہاتھ بلند کر کے بولو حیدری. حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، آل محمد دشمنات اللعن. پاک سیدہ عالمہ غیر معلمہ رضیہ تقیہ مرضیہ صلوات اللہ علیہ آقا زادی دے دشمنہ قاتلان تے اللعن. باواز بلند صلوات اللہم محمد والم.
ذکر عظیم دی قبولیت اپنی میری حاجات دی قبولیت واسطے پاک ذکر چ مزید روحانیت واسطے صلوات مخصوص مشکل دی حل واسطے سونی جئی صلوات اللہم صلی اللہ ہر مصیبت ہر پریشانی تو بچن واسطے سونی صلوات اللہم صلی اللہ ہادی برحق دے جلد ظہور واسطے سرکار دی فوج شامل ہون واسطے صلوات اللہم صلی اللہ اللہ کریم توڑا میرا ٹرایا قبول فرماوے آمین باواز بلند آکھے کرو جنہیں کوئی ذاکر عالم واحد شاعر خطیب توڑے حق کی دعا منگاوے تو آمین باواز بلند آکھے کرو آمین دا لغوی معنی ہے کوئی شے طلب کرنا سلام میں جی بابا جی کوئی شے حاصل کرنا اور ہادی برحق بقیت اللہ ناظم کائنات وارث خون حسین جس بادشاہ دی تسی تے اسی رعایا ہیں سلام ہے جی سلام ہے زندگی دراز ہوئے بھائی جان جندہ کائنات دا ذرہ ذرہ بابا جی انتظار کر رہے ہیں جس پاک ہستی دا کائنات انتظار کر رہی ہے حسین دے عزادار دا مقام ویکھنا ہے میرا ہادی رہبر رہنما امام مشکل کشا وارث زمانہ ارشاد فرما رہے ہیں جڑا میرے دادے حسین دا عزادار میرے دادے حسین دی مجلس چاک کے باندھ ہے جس ہستی دا کائنات انتظار کر رہی ہے او امام پہ یاد ہے میں مادی اس عزادار دا انتظار کردہ راندہ او کوئی شے منگے میں اس نو عطا کر رہا سلام ہے سلام ہے جی زندگی دراز ہوئے جی ہمیشہ آباد رہو جی ہمیشہ آباد رہو میں اس نو عطا کر رہا اور یاد رکھنا امام ارشاد فرما رہے ہیں میرے دادے حسین دا عزادار کدے اپنے آپنو تنہا اور بے وارث نہ سمجھے آقا فرما رہے ہیں ساڑھے منن شک ہو سکتا ہے انہاں دی عطا اچ کوئی شک نہیں سرکار فرمایا اپنے آپنو تنہا نہ سمجھے آقا فرمائندن دن اچ کتنی دفعہ تو سانس لیندہ ہے میں امام ہو بھی جاندہ ہوں ہائے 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 سلام ہے بھائی سلام ہے کتنی مرتبہ تیرے لب کھل دن زبان ہل دیئے اکھا کھل دین بند ہوں دین اگلی گل سوچن والے واسطے نہیں منن والے عزادار واسطے ہادی برحق فرمائندن تیرے دل چو گزرے ہوئے خیالات تو بھی میں امام واقف ہاں سلام ہے بھائی حد مک گئی ہے جی کریمی دی انتہا ہو چکی یاد رکھنا ایک بڑی خوبصورت بات میرے مولا نے فرمائی ہے مشکلہ آندین انسان دی زندگی دور ایسا جا رہے ہے ہر بندہ پریشان ہے اگر تسا محسوس نہ کرو تھوڑے تھوڑے انجی اگے آجو تاکہ باروں آنا لے عزادار جڑے انہوں نے جگہ مل جاوے اور ماحول مزید خوبصورت ہو جاوے بسم اللہ بھائی جان استاجر تو انو پاک سیدان عطا کرنا ہے بڑا خوبصورت ماحول ہے چاندہ جو مزید ہی خوبصورت ہو جاوے صلوات ایک ایسی پڑھو جی میں وارث لائے کے صلوات ہن بی بی اجر عطا فرمائے جی ماشاءاللہ سرکار فرمائندن میرے منن والے میرے دادے علی دے شیعہ یاد رکھو میں اس ویلے بے چین ہوں دا ہادی برحق ارشاد فرما رہے ہیں میں بے چین ہوں دا جڑے ویلے میرے دادے علی دا ملنگ دادے حسین دا عزادار مینو وقت دا امامی مندے تے دوسرے دے اگے ہاتھی پہلان دے سرکار فرمائے جے مینو اپنی امامت اور میری حکومت دا قائلیں مینو حاضر و ناظر سمجھ دیں
پردے والا وارث فرمائندے جتنا پریشان ہو سے اپنی پریشانی غیر دے اگے نہ بیان کیتا کر. میں سچی ماں تے سچے پیو دا پتر بے آدھا جڑے لے راتی سمے نا تے میرے نال سرگوشیاں کیتا کر. آئے ہائے ہائے سلام ہے بھائی, سلام ہے جی. توڑیاں زندگیاں ہوئے بڑے معرفت والے عزادار بیٹھے ہو بھائی, سلام ہے جی. میرے نال اپنی پریشانی شیئر کیتا کر, حالات دسیا کر, تیریاں پریشانیاں جانن تے میں وقت دی حجت جانا. ایک فضائل دا جملہ, کیونکہ کافی سارے معرفت والے عزاداران دی اکھاں چوں آنسو جاری ہو چکے ہیں, مگر ایک واجباً میں چاہنا جو اپنے امام دی عظمت دا جملہ توڑی نظر کر دے ماں. ممبر کوفہ تے توڑے میرے مشکل کشا تشریف فرمائیں, مولا امیر المومنین عباس دا بابا توڑی زندگی ہوئے بھائی, جانشین رسول خلیفہ بلا فصل. ہائے ہائے اللہ زندگی دراز کرے جی. خلیفہ بلا فصل, معاشر دا جج, میں آکھے معاشر دا جج. ہائے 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 سلام ہے جڑا بندہ پہنچ گئے. ناظم کائنات ممبر کوفہ تے تشریف فرمائیں. سرکار فرمایا جڑا میرے 12ویں بیٹے دا ظہور قریب ہو سی, دنیا ظلم و جبر نال بھر چکی ہو سی, گناہ عام ہو جا سی, انصاف ختم ہو جا سی, پھر میرے 12ویں بیٹے نے آ کے عدل قائم کرنے. ہائے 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 سلام ہے جی, سلام ہے جی. میرے بیٹے نے عدل قائم کرنے. سرکار فرما رہے ہیں پھر سن لو, ظلم و جبر دا دور ہو سی, زنا جھوٹ مکاریاں نوے گناہ ہو سن, ظلم دی انتہا ہو چکی ہو سی, نماز نو لوگ ترجیح نہ دے سن, آپس سے اختلاف ہو سن. سرکار فرمایا پھر میرے قائم دا ظہور ہو سی, جتھے بکری پانی پیسی امام آدن اتھے شیر پیسی. ہائے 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 سلام ہے بھائی, سلام ہے بھائی, سارے مل کے بولو حیدری. یہ سرکار دے ظہور دیا نشانیاں دس رہے. بابا جی جناب سلیمان کھڑے ہوئے, آکھ لگے مولا جڑا تواڈے بیٹے دا ظہور ہونا ہے, لوگاں نو پتہ کیویں لگ سی جو ہادی برحق دنیا تے آ گئی ہے. ہائے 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 اگلی سطر تواڈے کولو دعا دی خاطر. ملنگانہ مزاج جڑے علی والے بیٹھے ہو, جیندے دل وچ ولایت علی دا سمندر موجزن نے, او سزادار تو دعا دی خاطر سطر پڑھن لگا. جڑا جناب سلمان آکھیا نا مولا تواڈے بیٹے دا ظہور ہونا ہے تے لوگاں نو پتہ کیویں لگنا ہے جو مادی آ گیا ہے. علی مسکرا کے سلمان دا چہرہ دیکھ کے آدن سلمان جڑا میرے بیٹے دا ظہور ہونا ہے, سلمان تے میرے مادی دی فوج دا جرنیل ہونا ہے. سلام یا علی, ہمیشہ آباد رہو. سلام ہے جی. میرے بیٹے دی فوج دا جرنیل ہونا ہے, اور پیمبر اسلام رحمت للعالمین وجہ تخلیق کائنات, اللہ دی کلی رحمت, حکم الہیہ دے بغیر مقدس لبانو حرکت نہ دیمن والا مصطفیٰ, اللہ دا او لاڈلا نبی جس مٹی تے رحمت تے کل قدم رکھ دین, اس مٹی دیاں قسماں اللہ چاہندے. کدے سونے دے چہرے دیاں قسماں, کدی نبی دے سونے والا زلفاں دیاں قسماں. سرکار فرمیندن پیمبر اسلام دے دور دے دو لوگ جڑا مادی دے دور دے قبراں چوٹ سن. اچھا توڑے واسطے ایک سطر یاد آ گئی ہے. امام فرمایا جڑا دعا منگدا ٹر گیا نا دنیا تو, دعا منگدا اسد شاہ جی ٹر گیا. امام پیاد دن میرے پتر دا ظہور ہو سی تے میرا پتر اس مومن دی قبر تے آکے آکسی میں 12واں پیادہ اٹھ میری زیارت کر. ہائے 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 سلام ہے بھائی, سلام ہے. یا علی ساری زندگی میرے ظہور دیاں دعاواں منگدا رہی ہیں, اٹھ میری زیارت کر.
سرکار فرمایا پیغمبر اسلام دے دور دے لوگ جڑے دعاواں منگ دے رہے او قبراں چوٹ سن، میرے بیٹے نو دیکھ کے اکسن اے مادی نہیں، اے وقت دا محمد آگئی ہے. ہائے ہائے ہائے، سلام ہے بھائی، سلام ہے. وقت دا محمد آگئی ہے. حسن دے دور دے لوگ دیکھ سن، او اکسن حسن مجتبہ آگئی ہے. حسین دے دور دے لوگ دیکھ سن، او اکسن حسین شہید کربلا آگئی ہے. علی دے دور دے لوگ دیکھ سن، او اکسن علی زین العابدین آگئی ہے. باکر دے لوگ دیکھ سن، او اکسن باکر العلوم آگئی ہے. جعفر صادق دے دور دے لوگ دیکھ سن، او اکسن جعفر صادق آگئی ہے. کاظم دے دور دے لوگ دیکھ سن، او اکسن موسیٰ کاظم آگئی ہے. علی رضا دے دور دے لوگ دیکھ سن، او اکسن علی رضا آگئی ہے. محمد تقی دے دور دے لوگ دیکھ سن، او اکسن محمد تقی آگئی ہے. علی نقی دے دور دے لوگ دیکھ سن، تو آدھی زندگی ہوئے، او اکسن علی نقی آگئی ہے. حسن عسکری دے دور دے لوگ دیکھ سن، او اکسن حسن عسکری آگئی ہے. سلمان جڑا تو میرے بارے میں پتر نو ویک سے، میرے پتر دے وال ویک سے، پیشانی ویک سے، اکھا ویک سے، رخسار ویک سے، میرے مادی نو سر تو لے کے پیرہ تک ویک سے، تو دیکھ کے آگ سے اے مادی نہیں میرا امام علی آگئی ہے. سلام ہے جی، سلام ہے جی، سلام ہے جی. میرا امام علی آگئی ہے. تو وقت دا امام آج ہی پردے غیبت اچ بیٹھ کے رت پہ رون دے. میں بسم اللہ کر رہا جی. بابا اسد شاہ صاحب ایک حکم کیتا ہے، میں چاہنا انہوں دا حکم واجب سمجھ کے پورا کرا. بڑے قدیمی عزادار سادات غیر سادات تشریف فرماؤ. انہوں نے حکم موقع کیتا ہے، اس شہید دی شہادت دا حکم کیتا نے جیڑی مجالس اچ کم پڑھن دا حکم ہے. بھلا ہونے بھائی ماں حسین دی راضی ہے. کیوں آکھیا گیا ہے جو تھوڑا پڑھو، متا کوئی عزادار بے پروائی کرے. پردے شام علی سین آئی بیٹھی ہوں دیئے تے بی بی رو کے آکھے تینوں کیڑا پتہ ہے میرا اکبر کتنا سونا ہا. مرحبا مرحبا، شاءاللہ دنیا دے کہے گا میں چلا رہا ہوں. کیونکہ چانا حکم بھی ہے نو سرکار دے ظہور تو نوکری سنامنی 42 ہجری تاریخ پڑھنا لے چہرے. 42 ہجری بروز جمعہ صبح صادق دویلا سرزمین عرب ہاشمیہ دا محلہ مدینہ دا شہر محسن توحید و رسالت حسین ابن علی دی حویلی اچ اللہ کریم نے وقت محمد دا نزول کیتے. اللہ گواہ شبیر دے ممبر تی کھلوتا اس طرح چھوڑیندہ پیام مگر چند چہرے ایسن جنہ دی وجہ نال دل کر آئے جو اس طرح واجباً توڑی نظر کر دیواں. نانے محمد مصطفیٰ دے بعد ماں بطول دے ٹر ونجن دے بعد حسین بابا جی جت باندھا ہا اتھا ہی روندہ ہا. ماں دی جدائیچ، نانے مصطفیٰ دی جدائیچ، ماں دے ڈکھانو یاد کر کے رویا، نانے محمد دی جدائی نو یاد کر کے رویا. مدینے دیاں گلیاں چ رویا، بازاراں چ رویا، مسجد نبوی چ رویا، جنت البقی ونجے آتا رویا. ایک دن نانے مصطفیٰ دی قبر نو گل نہ لا کے پہ روندے. اتنا رونے نا جو آواز قدرت آئی ہے میرا محمد حسین نو آکھ زیادہ نہ روے، تیرے رومن دی قسم اللہ کو لگ دیئے. بھلا انہیں جڑے پہنچ گئے ہو.
حسین نو آگ تیرے رومن دی وجہ نال تیری ماں دا ہاتھ پاسے تو چوی ویندے مرحبا مرحبا ماں حسین دی راضی ہو قبر محمد کمی ہے ہولے ہولے آواز آئیے شبیر بطول دا بچڑا اللہ پہ آدھے میرے حسین نو آکھ بہو نہ روے تیرے رومن دی قسم اللہ کو لگ دیئے بطول دا ہاتھ پاسے تو چوی ویندے حسین پوچھ دے نا تیرے رومن دی وجہ نال میں محمد ہی بے قرار ہونا میں ہی تڑپ وینا اے نانے دی قبر نو ہاں نہ لیا گل نہ لا کے بوسہ دے کے پیا دے نانا اللہ پاک میری ماں تے تساں چاندے ہو نا جو میں زیادہ نہ رواں وقت نانا دعا کرنا اللہ تیری شکل اللہ میں نے پتر دے وے بھلا ہونے انشاءاللہ دنیا دے کہیں گا مچ نہ رو نانا تیری شکل اللہ میں نے پتر دے وے ماں بطول دی شکل علی دی دے وے آواز قدرت آئی ہے محمد کر وعدہ میں اللہ تیری شکل اللہ پتر حسین نو دے ساں تیری دھی بطول دی شکل علی دھی عطا کرے ساں ہویا وعدہ اللہ دے جہان اچ جہندہ کوئی نہ ہوئے نا اے بطول دے پتر دا ممبرے باب الحوائج دا اللہ میں ہاتھ رکھ کے پہ آدھا جہندہ کوئی آسرہ نہ ہوئے ہوندہ آسرہ حسین ہے خدا دے جہان اچ میں بسم اللہ کرا میں 1000 دفعہ کھائیں ہر بے سہارے دا سہارا حسین ہر یتیم دا وارث حسین ہر بے کسے دا سہارا حسین ہر گناہگار دا سہارا حسین اللہ دے نبی دے ٹر ونجن دے بعد نبی دی سواری بابا جی کھانا پیمنا چھوڑ دیتا ہا جڑا نانے وعدہ کیتا اسنا اتھا ہے جتھا اللہ دی سواری بابا جی نبی دا گھوڑا کھلوتا نبی کریم دے ٹر ونجن دے بعد کھانا پینا چھوڑ دیتا کمزور نئیف ہو گیا شبیر آگ کے نانے دی گھوڑے دی پشتے ہاتھ رکھیا ہاتھ رکھ کے پیا دے گھوڑا میں نو سنجان نہ میں کونا بھلا ہونے بھائی بھلا ہونے جولی پہلا وہ ایمان و عقیدہ اے روحانیت پیدے سیندی ہے میرا رت رومن اللہ امام مجلس چ موجود ہے گھوڑا میں نو سنجان میں کونا گھوڑا اپنی زبان چاہ دے بطول دا بچڑا تو مورے نبوت دا سوارے حسین آدن میں نانے نل کر رہا ہیں وعدہ اللہ میں نو نانے مصطفیٰ دی شکل اللہ پتر عطا کرے سی ماں دی شکل علی بیٹی عطا کرے سی گھوڑا میں جاندہ تے میرے نانے دی جدائی اچ کھامنا پیمنا چھوڑ دیتا ہے میں تیرے نال وعدہ کردہ تو کھانا پینا شروع کر اور نانے محمد دی شکل اللہ پتر تیری زین تے سوار کرے سا بھلا ہونے علی دیاں دیاں راضی ہونے ماں حسین دی راضی ہونے انشاءاللہ دنیا دے کہیں غم میں چنا رہو میں تیرے پشتے گھوڑیا پتر نو سوار کرے سی وعدہ ہویا گھوڑے کھامنا پیمنا شروع کیتا پھر سن لو الفاظ دورہندہ پیاں تاکہ چھوٹے عزیز سمجھ آون 42 ہجری بروز جمعہ صبح صادق دویلہ سرزمین عرب مدینہ دا شہر ہاشمیاں دا محلہ اسلام دے محسن دی حویلی خدا کریم نے حسین بادشاہ نو وقت دا محمد عطا کیتا ہے سرکار شہزاد علی اکبر علیہ السلام دا ظہور ہویا سرکار دے ظہور پر نور تے ہر کوئی مبارک بات دے وڑایا بابا جی یہ پہلا موقع ہے اللہ تو اڈی زندگی دراز کرے جڑے نال سفر پہ کر دے ہو یہ پہلا موقع ہے
माँ दे टुर वंजण दे बाद ते नाने मुस्तफा दे टुर वंजण दे बाद भाई सखावत जी मदीने च किसे हुसैन नु मुस्कुरांदा वेखिया भला उन्हें जड़े समझ गए हो पहला मौका है कितना प्यार आस पुत्र अली अकबर नाल जो पुत्र नु वेख के शबीर मुस्कुराए मां दे दुखां दे बाद शबीर मुस्कुराया नहीं जिथे बंदा मां दे दुखां नु याद करके रोंदा नबी वली अंबिया उसिया सालिहीन हर कोई शबीर दे दरवाजे ते अली अकबर दे कमी मुबारकबाद दिन दिन हुसैन अता कर देन मुबारकबाद दिन दिन शबीर अता कर देन सुबह तो लेके शाम तक अकबर दी खुशी चाहता कर रहे हैं फकीर आया बादशाह बन के टुरिया शबीर अता करते रहे हर किसी नू अता करते रहे अता करके हुसैन हवेली च दाखिल होए तारीख दे एतबार नाल बाबा जी मेरे इमाम दियां 12 बहना हैं त्रै मशहूर इस वास्ते जो ए अली दियां धियां त्रै शाम च बलाओ ने भाई बलाओ ने रस्सियां पा के गई हैं ए शाम ना वंजना ना दीन बच्चे आ ना शरीयत बच्चे आ ये हुसैन बचैंदियां रही हैं मैं बिस्मिल्लाह करा जी बाबे अली दी विलायत बचैंदियां रही हैं 11 बहना आईया शबीर मुबारकबाद झली बाबा अली ज़ैनुल आबिदीन हुक्म कीता ने हुसैन अता कीता 11 बहना बाबा जी टुर गईयां शबीर दी निगाह दरवाजे ते थोड़ी जिंदगी होवे भाई मार्फत वाले अज़ादार बैठे हो ये निगाह शबीर दरवाजे ते लाई हुई है एक बहन का इंतजार पिया कर दे या अचानक मोसनाए कायनात मोसनाए हुसैन 18 बिरावां दी बेवतन बहन भला उन्हें शाला दुनिया दे कहे गम च ना रोवो जेड़ी शाम सम पई हुसैन हुसैन करेंदे रब दी कसमे अज़ादारो बीबी आई ये आके मुबारक दी फरमाया हुसैन अम्मा दा जाया तेरा अकबर बहुत सोना है पुत्र दी मुबारक होवी शाला मैं पढ़ लवा ते मोमन बर्दाश्त कर लवन बड़ा औखा हुक्म कीता ने पुत्र बहुत सोना शाला नसीब होवी इंजे मेरी सैन कुर्सी ते बह गए भाई सखावत जी हुसैन बादशाह नाल बराबर या हसन अमीर बांधे हैं या अद्दी बईवाल हमशीर बांधे हैं इंजे बह गए न ते शबीर पया दिन आलिया बहन हर कोई आया मुबारकबाद दी जैन जो मंगया मैं अता किता जिस कुछ नहीं मंगया मैं अता किता अकबर दी खुशी विच मेरी बहन मैं चाहना तू कोई शै मंग ते मैं अता करा हुण मातमी ते जड़े सैयद बैठे हो ना तुहाडे ते वाजिब है हाय करके मुकान देवना जड्डा गरीब दूजी वारी आखिया ना अली दी धी तू कोई शै मंग ते मैं तैन देवा उस वेले तड़पीए ते तड़प के पईया दिए हुसैन ज़ैनब ते मंगण जोड़ नहीं मरहबा ज़ारा दियां दियां राज़ियों ने और इंशाअल्लाह दुनिया दे कहेगा में चला रहो अली दियां धियां तुहाडियां कूकां कबूल करन माँ हुसैन दी राजी होने भाई भला होने भाई हुसैन ज़ैनब ते मंगण जोड़ नहीं शिया कौम दा बच्चा बच्चा इसे गल नूं रोंदा है जेड़ी भिरावां तू मंगदे शर्मांदी आई अल्लाह जाने अकबर दे कातला तू चादरा किवें मंगदी रही है 36 शारा चाहती रही है मुसलमानों जिंदा कलमा पढ़ते हो तो उससे नबी दी धियां भला होने भाई भला होने माँ हुसैन दी राजी होने शाला दुनिया दे कहीं गम च न रोवो मेरे आ मुकानी बैठे हो मेरी सैन आखिया मेरा मंगन जोड़ नहीं मुंह चू बोले नहीं मैं इशारा करना जी भाई सखावत जी अजीब रूहानियत मैं अज़ादारा वास्ते मार्फत वाले अज़ादारा वास्ते इशारा करना है भाई जंदी अली दी अमीर अल मोमिनीन दी बेटी जन्नत दे मालिक मुख्तार दी बहन बाबा जी मुँह चू बोले नहीं फकत
अकबर दी माँ दी झोल वाले पासे निगाह की भला उन्हें माँ हुसैन दी राजी होने अली दियां दियां तुहाडा मातम कबूल फरमावन। फकत निगाह की है शबीर तू कुर्सी छुट गई है हुण जेड़े सैयद बैठे हो तुहाडे ते वाजिब है हाय करके मुकान देवना। कुर्सी छोड़ के अकबर दा बाबा प्यादा है अकबर दी माँ जल्दी कर अकबर मेरी बहन दे हत्थां ते रख ए खाली वली होई माँ दी धी आई। मरहबा मरहबा अली दियां धियां राजी होने भाई भला होने इंशाअल्लाह दुनिया दे कहीं गम च ना रोवो। ए खाली वली होई माँ दी धी आई पुत्र चाया ये चाह के बहन दे हत्थां ते रखिया ते ए हत्थां ते रखण तू पहले शबीर रखिया आलिया ही भी अमानत भला होने भाई भला होने हिवी अमानत बीबी आदि हुसैन मैं उससे नहीं वास्ते तक हिदी वैनी हाँ मेरी आकाजादी ले आए हवेली पुत्र नू सैन ने पुत्र दी परवरिश शुरू की भाई जन तुहाडी इबादत वास्ते एक 70 बाबा जी पढ़ लगा बीबी अली अकबर नू नकाब पवैंदे आए बाबा जी कनीज़ा पुछिया नकाब लोग धियां नू पवैंदे अली अकबर तुहाडा पुत्र है पुत्र नू नकाब क्यों पवैंदे हो बीबी रो के आदी है पुत्र नू नकाब इस वास्ते पवैंदियां मत्ता कहें बद नजर दी नजर मेरे अकबर अल्लाह मान भाई माँ हुसैन दी राजी होने मत्ता कहें बद नजर दी नजर मेरे अकबर नू ना लग जावे। 13 साल सहरी उम्र हुई है ना मेरे मुश्किल कुशा मेरे वारस बादशाह अली अकबर दी बाबा जी 13 साल बीबी ने इस वक्त दे जरनैल नू सदिया भला उन्हें तुहाडे मेरे मुश्किल कुशा अब्बास नू सदिया हाशमिया दा जरनैल आया सर झुका के जी सैन बीबी फरमाया अब्बास तू हाशमिया दा जरनैल है मेरा पुत्र वक्त दा मुहम्मद है मैं चाहती हाँ जेड़े जवान बैठे हो या जवान पुत्रां दे प्यू बैठे हो बीबी आदि है मैं चाहती हाँ मेरा पुत्र मुहम्मद ता है अगर मेरे पुत्र नू मैदान वंजना पवे मैदान च अली नजर आवे भला होने भाई भला होने अली दियां धियां राजी होने। ए वक्त बीबी फरमाया अब्बास मौला ने 13 साल दी उम्र पुत्र दा हाथ नपिया 3 साल शागिर्दी रखिया जंग दा हर अंदाज सिखाया घोड़े ते चढ़ना सिखाया दुश्मन दी अख च अख पावनी सिखाई लश्कर ते नज़र रखनी सिखाई थोड़ी जिंदगी होवे तलवार चावनी सिखाई अंदाज जंग दा सिखाया हर अंदाज सिखा के जड़ा तैयार होए ना अली अकबर ते पुत्र दा हथ नप के मेरी सैन को ले आए फरमाया तुहाडी अमानत तुहाडा अकबर तैयार है। बीबी आदि अब्बास मैं मुतमईन ना तू हाशमिया दा जरनैल है मगर मैं चाहती हाँ 3 साल दी मेहनत तेरी है मैं देखना चाहती हाँ मेरा पुत्र तैयार किवें होया है मैं अकबर दे अंदाज तेरे अंदाज जंग दे वेखना चाहती हाँ। पर्दा लग गया कुर्सियां लग गई अली दियां धियां बह गई अली दियां नूहां बह गई शबीर बह गया काफ़ी वक्त शुरू होया भाईजान जंग दे अंदाज शुरू हो गए ढेर सारा वक्त गुजर गया अली दी धी पैया दी है दोवें उस्ताद शागिर्द बराबर जा रहे हो मैं फर्क देखना चाहती हाँ उस्ताद ते शागिर्दा तुहाडी जिंदगी होवे फर्क देखना चाहती हाँ जडा आखिया ना फर्क देखना चाहती हाँ गाजी अब्बास ने नेज़े दा अंदाज पेश किया अजे अली अकबर दे सीने तू 3 गज पिछा आई मेरे आज़ादार बैठे हो 3 फुट नेज़े दी चुंझ पिछे आई अली दी धी तू कुर्सी छुट गई है मरहबा मरहबा अली दियां धियां राजी हों शाला दुनिया दे कहेगा में चना रहो मैं बिस्मिल्लाह करा जी हाथ नहीं बनने हर अज़ादार दनो करा माँ हुसैन दे राजियों ने 3 फुट नेज़ा बाबा जी पीछे आ कुर्सी छुट गई वैन बुलंद होया अगर मेरे पुत्र नू नेज़ा लग वैंदा अगर मेरे अकबर नू नेज़ा लग वैंदा
ہاتھ بن کے آدھے سردار زادی تسا حکم کیتا میں انداز پیش کیتا ہے 3 دن 3 راتاں بابا جی علی دی دھی بھائی جان نہ کھانا کھا دے نہ پانی پیتا ہے ہکا وین ہوندا اگر نیزہ لگ ویندا اور انشاءاللہ دنیا دے کہیں غم وچ نہ رہو بھلا انہیں بھائی حق ادا کر دیتا بدل گئیاں رتاں بدل گئے زمانے اجڑ گیا حسین بطول سین دے باغ نو لوٹی پائے گئی ہے 28 رجب وطن چھوڑیا شبیر دا پتر بابے نال ہر منزل تے جڑائی قیام ہوندا نا تے بی بی آدھی ہے اکبر تو میرے مامل دے نال نال ریا کر میں تے کو دے دی رہاں اکبر تیرے بعد تیرے بغیر نہ میں سم سکتی ہوں نہ میں کوئی شے کھا سکتی ہوں نہ پانی پی سکتی ہوں چڑھ پیا محرم دا چن تے ہون جڑے عزادار بے ریا عزادار بیٹھے ہو بڑی سونی مکان تساں دیتی ہے انشاءاللہ دنیا دے کہیں غم وچ نہ رہو رب دی قسم اے حسرت علی دیاں دھیاں دی جڑے تساں ماتم کر کے روندے ہو نا سکے پتراں بھراواں دیاں لاشاں تے مسلماناں روون نہیں دیتا تے بی بی دعا کیتی ہے اللہ ایک قوم پیدا کرے سی جس قوم دے جوان میرے اکبر نو روسن جس قوم دے ضعیف حسین تیری غربت نو روسن جس قوم دے پردادار میری چادر نو روسن چڑھ پیا ڈامی دا ڈین بابا جی او ڈین چڑھ پیا جڑے ڈین کو علی دیاں دھیاں دے مان مک گئے بھلا انہیں شبیر پتر دا ہاتھ نہ پیا ایک ریت دے ٹبے نالا کے بھلایا حسین دن اکبر میں دو ڈیک اکبر زمین دو دے دے غریب آدھے میں دو ڈیک اکبر زمین دو دے دے شبیر کیڑا کم کیتا ہے ایک ہاتھ پیشانی تے رکھیا ایک ہاتھ ڈاڑی تلے رکھ کے غریب پہ آدھے اکبر میں دو ڈیک میں مدینے اللہ رئیس نہیں کربلا دا غریباں بھلا انہیں جی ماں حسین دی راضی انہیں جکیاں جی نگاواں اکبر بابے دے چہرے دو ڈٹھے ہونے 70 تے سونے روندے پئے ہو ہر عزادار تے واجبے ماتم کر کے تے ہائے کر کے وین کرے شبیرہ دن مسلمانہ تو لکا کے میرے نانے دی شکل اللہ بچڑا تینوں لے آیاں اس واسطے لے آیاں چن لازے بات تین ٹر ونجڑا ہے میں رول ونجڑا ہے اللہ مان ماں حسین دی راضی ہونے تین ٹر ونجڑا ہے میں حسین رول ونجڑا ہے تیرے ٹر ونجڑ دے بعد اکبر میں کوئی نہ مرے سی میں آپ مر ونجڑا ہے میدان ونجڑ تو پہلے میرا بچڑا تیرے بابے دے دل دیاں چند حسرتائیں پوریاں کیتی ون اکبر پہلی حسرت لگا ون تے ماں کو ملا اکبر آدھے بابا میں رات ماں نو مل آیا حسین آدھن کیڑے ویلے گیاں میں اکبر آدھے بابا جائیں ویلے تساں حکم دیتا نا عباس تے اکبر خیام دا پارا دے ہو بابا چاچے غازی دے رلے خیام دا پارا پیانے دائیں میرے چاچے میری باں نپیے ٹردہ وڈی کنات تے بوئے تے لے آئے میں نادے اکبر جائیں ویلے تئی میں نایا ماں تائیں تھیں کھڑا رامنے بابا چاچے دا حکم من کے میں اتھیں کھڑا تھی گیا چند لازے بعد میرا چاچا واللہ خالی ہاتھ نہیں کرسی چاہ گھنایا میں نادا اکبر کرسی تے بے ونج میں آکھیا چاچا ادب اجازت نہیں دیندہ چاچا دا کرسی اس واسطے نہ پیا دیندہ جو تو میرا بھتریجہ ہے کرسی اس واسطے نہ پیا دیندہ جو تو میرا شاگرد ہے اکبر تن کرسی اس واسطے پیا دیندہ اللہ دی کائنات تچ تیڑے بعد ہو جائی سونی صورت کوئی نہیں مرحبا علی دیاں راضی ہونے میں بسم اللہ کراں جی میں بسم اللہ کراں 1000 دفعہ کھاں تیرے بعد خدا دے جہانچ اے ہو جائی سونی صورت کوئی نہیں آمنی بابا میں چاچے دا حکم من کے کرسی تے بہ گیاں شبیر جان دیاں میرا حجام اللہ پتر گانا بولے سی حسین آدن تو تا کرسی تے بہ گیاں میں تے بیڈا بھیرا
واہ بھائی واہ، واہ بھائی واہ، ماں حسین دی راضیوں نے اکبر ٹھنڈیا بھر کے آدھے بابا تیری امامت دی قسمیں میرا چاچا میرے سامنے مٹی تے بہ گیا ہا، زمین تے بہ کے لکیرہ مرندہ رو رو کے آدھا اکبر آج بہن ہی ہویا، دیکھی اکبر زندگی دی آخری رات کیویں ودا گزریں دے، بابا میں بہ گیا چاچا دے اکبر تو میرا شاگردیں میرا بھتریجا ہی ہے، میرا حکم سمجھتا میری عرض سمجھتا، میں آکھیا چاچا حکم کرو، مینو چاچا دا اکبر تیری میری زندگی دی آخری رات ہے، لگا ونجتے ونج کے ماں کو ملا، آدھے میں آکھیا میری پالنا لی ماں دا خیمہ نزدیک ہے، چاچا دے اج دی رات تیری پھپھی دا میں عباس زامنہ، مرحبا مرحبا بابا میرا عید اللہ زندگی دی آخری رات ہے، ونجا ماں کو ملا ماں، میں چاچے تو اجازت لائے کے چند قدم ٹریاں جڑے غازی دے نوکر بیٹھے ہو نا باب الحوائج دے نوکران واسطے وائن پڑا لگا، اکبر آدھے مینو کائنات دے بہادر چاچے دے رومن دی آواز آئیے، میں پلٹ کے ڈٹھے تے میرا چاچا روندہ پیا، میں ڈٹھے میں گل نہ لایا چاچے نو، میں آکھیا چاچا تین جی بہادر جے رووے وقت پتر نو ڈسانا علی دیاں نوات دیاں کن ونجنا ہے، میں گل نہ لا کے آدھا اکبر روئیں دی یا گلے کل نہ تین ہومنا ہے، مرحبا مرحبا علی دیاں رازیوں نے یا زہرا، نہ تین ہومنا ہے نہ میں ہومنا ہے، جڑی بابے نالی اچھا نہیں بولیں دی، رب جانے کی میں وقت نے بھیسی، بابا میں چاچے تو اجازت لائے کے ماں دے خیمے دے قریب آیا، جکا تھی کہ خیمے دا لڑ چاہے، میری اماں مسلح عبادت تے قرآن بیٹھی پڑھ دی آئی، بابا میں تے نگاہ پئیس آدھی یہ اکبر جی میں بھول گئی آئے، میں آکھے اماں توڑی زندگی ہونے پتران دے شہر ہونے بسم اللہ کران جی ہاتھ نہیں بننے جی ہر ازادار دنو کران جی میں بھول گئی آئے، میں آکھے اماں آپ نہیں آیا اجازتہ لے آیا، میں نہ دی اجازت دیوان اللہ کون نہیں، بابا میں چاچے عباس دی دسائیے، میری ماں دعا دے ہاتھ بلند کر کے آدھی ہے، میرا اللہ عباس دے فضل دی وڈی حیاتی ہوئے، میں سکھ دی کو اکبر ملا ہے، مرحبا مرحبا علی دیاں رازیوں نے بھلا انہیں حق ادا کر دیتا ہے تساں، بابا میں ماں دے خیمے داخل ہویا، میری اماں قرآن بند کیتا ہے، یا سیدہ قرآن بند کر کے سونی قالین بچھائیے، نرم تکیے رکھیں، بابا جی شاہ پور سیدہ میں یہ جملہ پڑھیا، ایک کاظمی سید بزرگ اٹھے ماتم کر کے آدن جابر عباس تے روایت بالکل صحیح پڑھیے، علی دی نو سونی قالین بچھائی ہو سی، نرم تکیے ہی رکھے ہو سن، اس واسطے کیونکہ این وقت تک علی دیاں نوات دیاں نو شامیاں لٹیا نہیں، عباس ہی جیندہ اکبر ہی جیندہ قاسم دی لاش دی گھوڑے نہ ہن بجے، بھلا ہونے بھائی بھلا ہونے ماں حسین دی راضی ہونے، بابا چند لحظے بعد میں نمہ کے اکبر آ میری گود سمپو، میں آکھے اممہ گود تبال سمدن بچے سمدن، میں 18 سالہ دا جوان ہاں، میں نہ دی آئی جوان ہو سے لوگاں واسطے، میں سکھ دی کو اج نصیب ہوئے ہیں، بابا جی میں جوان پتر ماں دی جو لچ سر رکھ کے سمدن نا، بابا میں سمپیاں چند لازے بعد میری بہن میرے گربان دے بٹن کھولن، بابا تے میری ماں دی نگاہ پئی میرے سینے تے، توڑی زندگی ہوئے ماں حسین دی راضی ہونے، بابا میری اماں جھک دی جھکیے، میرا سینہ ہی چم دے ان تے رون دے ان، میں آکھے اماں میرا سینہ چم دے ہو تے رون دے ہو، میں نہ دی یہ سوال کرنا ہوئی تا بابے تے کیتا کر، جڑا ہر نماز دے بعد تیرا سینہ چم دے تے رون دے، بابا میں ماں کو مل آیا، غریب آدن میرا اگلا سوال، جڑے جوان بیٹھے ہو جوان پتران دے پیو بیٹھے ہو،
اکبر آدھے بابا حکم، غریب آدھے اکبر ہزاراں سال زندگی ہوئے انجام، اکبر آدھے بابا موت، رج رنہ بطول دا تسا بچڑا، رو کے پہ آدھے اکبر جی 18 سال زندگی، بلاؤ نے شاءاللہ دنیا دے کہے غم بچ نہ رو جی 18 سال زندگی، رو کے بابے دے پیران تے ہتھ لا کے آدھے بابا نہ تو ابراہیم ہے، نہ میں اسماعیل ہاں، نہ تیری بہن دی نہ آئے، نہ میری ماں حاجرہ ہے، بابا نہ تو بہن تو پوچھ، نہ میں ماں تو پوچھنا، جن تو رہندہ اکبر دا دم حاضر ہے، کیوں مسئلے پوچھ دائیں، پتر دا ہتھ نہ پیا، شبیر خیمے دے قریب لے آئیں، اکبر تیار ہو، بڑا سونا رو بیٹھے ہو، اس تو اگر ہو سو نبی دی دھی تو آلے میرے حق کی دعا فرمائے سن۔ شمس شاہ جی فرمایا اکبر تیاری کر، اکبر تیار ہو کے آیا، ہن حسین ایک ڈکھا وین کیتا ہے، ڈکھا وین، حسین آدھے میڈیاں تسیاں تے بے وطن بہنا، میں پتر نو کھارے ودا چڑھے نا، جنہ ملنا ہے جلدی آؤ میرے اکبر نو مل لو، میرا اکبر سہرے ودا پہندے، بابا جی کوئی بی بی مہندی لے کے آئی، کوئی سہرہ لے کے آئی، رب دی قسم ہے کوئی گانا لے کے آئی، آگ کے علی دی دھی پتر نو کرسی تے بلایا، سین سہرہ پوایا، معصومہ سین گانا بدا، بی بیاں کوئی مہندی لیندی پئیے، اچھا کربلا دے میدانچ پتر نو سہرے غریب کیوں پوائیں، وجہ کیا آئی، قاسم علی اکبر دولے کیوں بنائیں، عرب دا رواج آئی، جو جنگائیں بن ریاں نو مرین دے ڈائیں، ہر قانون مسلمانہ بھائی جن تروڑ چھڑیا، شبیر پتر نو سہرے پوائے، ہون حسین آدن اکبر آمتن سوار کراں، اکبر آدھے بابا تو تسا بہویں، میں آپ سوار ہو ساں، یا ڈاکھس نہ میں آپ سوار ہو ساں، یا دو مہندی آلے ہاتھ آئیں، ہولے ہولے آواز آئی، یہ چڑھا بیوہ بہن چڑھا وڑائی، زین تے سوار ہویا وقت دا محمد سوار ہویا، حسین آدھن اکبر ہون پردیداران دا سلام کر، یا سیدہ دو یا ہاتھ متھے دے رکھے آدھے علی دیا نوات دیا میرا سلام، بابا جی خیام اچکورا مچ گیا، کوئی بی بی آدھی ہے برباد مدینہ، کوئی آدھی ہے اجڑ گیا حسین، کوئی آدھی ہے ٹوری وہدی ہے 18 سالان دی محنت، بھائی جان ایک بی بی نے وین کیتا، نگری کربلا دی قیامت دا منظر بن گئی ہے، حسین دا تعارف کراما، پہلے امام دی پوتری ہے، دوجے امام دی دھی ہے، تریجے امام دی نو تے بھتری جی ہے، چوتھے قیدی امام دی زوجہ ہے، پنجویں قیدی امام دی ماں ہے، آپ شام دی قیدنے بھلاؤں نے علی دیا دھیا راضیوں نے، آپ شام دی قیدنے جڑی وین کر کے آدھیے اکبر لالا جو بھینی ہوئی توڑیاں زندگیاں ہوئیں آدھے بابا اجازت غریب آدھے کیویں ٹوران ظالم مسلمانین 36 دفعہ بابا جی پتر نو بھیجیا 36 دفعہ صدیا جڑا آخری دفعہ کوشش کیتی ہے جو اکبر نو بلاوا بابا جی رب دی قسم پاسے نالوں ڈکھے پاسے علی ماں دا وین آیا ایسا اولے اولے آواز آئی ہے حسین ہونا پتر نو نہ سڈے نہ امتحان ودا دے دئی
جڈا ماں دا وین سنیا اللہ تواڈیاں کوکاں تے ماتم قبول فرماوے پتر دے پاس دے کے آدھے اکبر لال ہن تو جان میرے نانے دی امت جانے بھلا ہونے بھائی ماں حسین دی راضی ہونے رب دی قسم اکبر دا گھوڑا بھائی سخاوت کچھ قدماتے گی آئے غازی دے نوکرو دوڑے سے دا وین پڑھن لگا یا باس رے دے ٹبیاں تو بھجدہ یاندہ ہے آدھے اکبر لال چاچا ہو کے نہیں ہے استاد ہو کے حکم پیا دینا گھوڑے دیا واگر روکتا ہے گھوڑے نال میڈا بھرا بھجدہ ہے اللہ مان علی دیا دیا راضیوں نے شالا دنیا دے کہے گا میں چنا رو اکبر گھوڑے دیا واگا روکی آئے شبیر پتر نو ملے آئے رب دی قسم میدان چکبر آئے کیا ڈسان جو اکبر جنگ کی میں کیتی ہے باوا جی نہ کہیں ہاشمی جوان نو جنگ دی اجازت ملی ہے نہ کہیں ہاشمی جوان جنگ کیتی ہے ہاشمی جنگ کرنا علی دیا دیا چھتی شارہ چو چادرہ بھلا ہونے چھتی شارہ چو چادرہ نہ منگے نا ایک ظالم آئے آکے آدھے اکبر جے بی بی تین 18 سال بھرکج پالے آئے او دیکھ تیری ماں دے خیمے نو آگ لگ گئی ہے اور جڑے جوان یا جوان پتران دے پیو بیٹھے ہو علی اکبر پلڑ کے ڈٹھا ہے ظالم بھائی جانوار کیتا ہے پرشیدہ لگڑا اکبر آدھے بابا پتر دایا آخری سلام ہوئی غریب دی پگ دے پیٹ کھل کے گل چاہ گئے جھن دا یاندہ ہے اٹھ دا یاندہ ہے پتر دے قاتلہ دو دیکھ کے غریب ڈکھا وین کر کے رو رو کے کھڑا دے کہیں ڈٹھا ہوئے ماشاءاللہ جی یہ تھے جناب ذاکر جابر عباس نیہ صاحب اب آپ کے سامنے ذاکر سید شمس العباس آپ مریم آل خطاب فرمائیں گے اور ان کے بعد انشاءاللہ ذاکر عمران عباس کمی صاحب وہ بھی تشریف لا رہے ہیں ان کے بعد انہوں نے خطاب کرنا ہے جی